خبر لائے سی ایک رات لیٹے محمد پیارے او دنیا جو افضل ہے او جگ تو نے آرے نظر آ رہے سن قدرتی نظارے چمکتے لشکتے سی ود ود کے تارے اس حرم مبارک محمد امین اے کچھ آئے عائشہ ام المؤمنین میں قربان جاواں اکھاں دے تارے محبوب رب دے اللہ دے پیارے تارے جنے نظر آندے پئے نے کسے دیاں نیکیاں اینیاں ہے نے اے فرمایا سن کے محبوب احد نے عمر دیاں نیکیاں اس تو بھی ود نے عمر دیاں نیکیاں اس تو بھی ود نے اے سن کے تے پھر پیش محبوب باری ام المومنین عرض اے گزاری پتہ لگا اے نبی صورت حالوں عمر ود کے آنا میرے ابے نالوں اے سن کے تے سونے سخن اے سنایا مائی عائشہ صدیقہ نو فرمایا کیڑے پاسے گل نو تو لے گئی اے عائشہ کنا خیالاں چ پے گئی اے عائشہ تیرے ابا جی نے جو کھٹی ہے میرے نال وچ غار جو رات کٹی ہے عمر دیاں نیکیاں سن کے نہ خبر وہ ساریاں اس رات دے